هل أدلكم على تجارة تنجيكم من عذاب أليم فرمایا اے ایمان والیو تمہاروں ایسی تجارت نہ دساں تمہاروں ایسی سوداگری نہ دساں جڑی تسی کرو گے عذاب تو بچ جاؤ اے میرے اللہ او کیڑی تجارت ہے فرمایا تؤمنون باللہ ورسولہ وتجاہدون فی سبیل اللہ فی سبیل اللہ بأموالکم وأنفسكم ذلكم خير لكم إن كنتم تعلمون فرمایا اللہ تے بھی ایمان رکھنا ہے اودے رسول تے بھی ایمان رکھنا ہے تے اللہ دی راہ دے اندر جہاد کرنا ہے کیڑی چیز نال فرمایا اپنی جاناں دے نال اپنے مالاں دے نال اللہ دی راہ دے اندر جہاد کرنا ہے اے میرے اللہ جہاد کرا گئے ملے گا کی فرمایا یغفر لکم ذنوبکم ویدخلکم جنات تجری من تحتها الأنهار ومساكن طيبة في جنات عدن ذلك هو الفوز العظيم بخشش کرے گا تہاڈے گناہاں نوں معاف فرمائے گا تے تہانوں جنت دے گا جدی اندر نہراں پیاں چلدیاں نے آؤ نا میرے بھائی دے بھائیو میرے قبلہ پیر سید بکار شاہ صاحب دی صدارت دے اندر رہن والوں کیڑی جنت تے کیڑیاں نہراں فرمایا فیہا انہار من غير آسن وأنهار من لبن لم يتغير طعمه وأنهار من خمر لذة للشاربين چلدیاں نے جدی اندر پانی دیاں نہراں چلدیاں نے جدی اندر شہد تے مکھ ہوندیاں نہراں چلدیاں نے اوے کیڑی جنت فرمایا ان للمتقین مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا جنہوں قرآن چنگا لگے او بولے ہو مینوں قبلہ سید اعجاز شاہ صاحب نے فرمایا سی انہاں فرمائش کی تھی قرآن سنانا ہے بھائی میں فرمائش پوری بھی کرتا جے اور سید اعجاز شاہ صاحب جدوں آئے تو میں نسیوں میں اٹھ کے ہاتھ سنما گا سونا مجمع میرے حوالے کیتا جے میرے بھائیو میرے دوستو جنہوں قرآن چنگا لگے او بولو تے جنہوں قرآن مزہ نہ دے محمد تنویر واسی انہاں دی داد بارے وچ نہیں اج قسمت والے بولو اج مقدر والے بولو کوئی چھپے قرآن ہر غریب نے
جے قرآن کھول سنائیے تے سن کے جانے زبان دا کلمہ یارو ہر کوئی پڑھے گا پر دل نہ پڑھتا کوئی دل دا کلمہ جن پڑھیا پاؤ تے پھر جان جا سر کوئی ایک جاتے فرمایا ان اللہ اشترى من المؤمنين انفسهم واموالهم ایمان اللہ فرماتا ہے پکی گل ہے اللہ نے سودا کیتا ہے کنا نال اللہ نے خریدیا ہے کنا کولو فرمایا من المؤمنین مومنا کو خریدیا ہے مومنا کو خریدیا ہے اے میرے اللہ مومنا نے کے بیچیا تے چوں کے خریدیا فرمایا انفسهم واموالهم میں مومنا دی جاناں نو بھی لے آئے میں مومنا دی مالاں نو بھی لے آئے اے میرے اللہ تو مومنا دی جاناں نو لے کے مومنا دی مالاں نو لے کے بدلے دے اندر کی عطا فرمایا فرمایا بی ان لہم الجنہ میں انہوں جنت عطا فرمائی آؤ نا میرے بھائیوں اس کائنات کی منڈی نے اندر بڑے بڑے مومنہ نے آکے نے اپنا مال سجایا لیکن میں اپنے بھائی دیا بھائیاں نال جس مومن دا ذکر کرنا آیا ہوا وہ عام مومن نہیں انہوں غازی عباس نمتار کیا جاتا ہے سیدہ زینب عباس نو آواز دے کے کنیاں نے ویرا ادھر آنا ویکھنا سکینہ نو کتنی ڈاڑی پیاس لگی ہوئی ہے دے لب خوش ہو گئے مڑتے دیا اکھاں چو آنسو بھی ختم ہو گئے جان میرے خدا تو پانی لے آ حضرت غازی عباس علامدار چل دیا امام حسین دی بارگاہ دی اندر آئے تے آکے کہندے نے حسین مینوں اجازت دیو نا میں سکینہ نو ویکھ کے پیانا مائنو اتنی ڈاڑی پیاس لگی ہے او دے لب خشک ہو گئے او دی آنکھاں چ آنسو مک گئے مینوں اجازت دیو فرات تو پانی لے کے آواں امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اجازت دیتی حضرت غازی عباس علامدار نے ہاتھی اندر بابے علی دی تلوار لے تے گھوڑے تے بیٹھے مشکیزہ بن گیا تے کوئی گھوڑے نو وڈی ماری گھوڑا چلیا تے امام حسین دی نظر پیا فرمایا عباس رک جا
حضرت غازی عباس رکے فرمایا پیچھے مڑا عباس کے کہنے حسین کے ہویا جے فرمایا خبردار تلوار نیام سے کرنا ہو تلوار سامنے نہیں سے کرنی اگر محرف نے بیٹھ لیا لکھ دے گا کہ کربلا دی جب پانی بھی وجہ تو شروع ہوئی سی وہ اگلے جملے امام حسین دے تسی بولو تمی بڑے بڑے جے نا بولو تمی بڑے بڑے جے آپ نے فرمایا عباس میری کبھی یاد رکھی مومن کبھی بھی سر زند زمین واسطے نہیں لڑتا کوئی مومن جدوں بھی لڑتا ہے دین متین واسطے لڑتا ہے جدوں بھی لڑتا ہے دین متین واسطے لڑتا ہے ایک باری محبت نال کہہ دو ہاتھ اٹھا کے سبحان اللہ غازی عباس علمدار گئے تلوار میں آم دے اندر کی تھی گھوڑے تے بیٹھے میرے فرات بنائے میں تو سامنے بڑا راضی جے کہ چکواب دی دھرتی مہمان نواز لوگاں دی دھرتی ہے اور یہ اور دھرتی ہے جتے خالد حسین خالد جی انجڑا آرام پیا کرتا ہے اور جتے غازی مرید حسین جی عاشق پیا آرام کرتا ہے میں نماز مغرب تو بعد غازی مرید حسین دے دربار تے سلام پیش کر کے آیا ہوا اور تسا عشقہ دی دھرتی ہے تسا اس دھرتی دی نظر رکھنی ہے بس میری اکھاں وچ اکھاں پا کے بیٹھا ہے غازی عباس سلامدار گھوڑے تے بیٹھے تے میرے فرات منائے جوئی میرے فرات دے قریب پہنچے تے شمر ابن سعد مخاطب کر کے کہتا ہے عباس پانی لین پیا جاتا ہے اگر عباس ایک گھوٹنی پانی کا لے کے خیمے دے اندر ٹر گیا نا تے خاندان حکومت نے اگر پانی کا گھٹنی پی لیا نا تے اج پھر دن کا صورت بات ساری زندگی کا صورت پہلے ڈھل جائے گا اوے نیزے لے کے آؤ تلواراں لے کے آؤ تیر لے کے آ جاؤ تے قتل کر دیو عباس نو میں کتاباں دے اندر پڑھیا ہے کہ ادھر تیر پہ آندے ادھر غازی عباس نے گھوڑے نے اگلیاں تو لندہ اٹھا لیا جڑا تیر پیاندا ہے اپنے سینے تے پیا کھاندا ہے جڑی تلوار پیاندی ہے اپنے سینے تے پیا کھاندا ہے اوے چلدیاں غازی عباس میرے فرات تے آ گئے اور گل بڑی بڑی جے کئی والی توجہ کرے آپ نے بات دے اندر پانی لیا منہ دے قریب لے کے گئے میں پانی پی لواں تے پھر دل وچ خیال آیا اگر میں پانی پی لیا سکینہ خیمے دے اندر پیاسی بیٹھی رہی اگر میں پانی پی لیا تے زینب خیمے پیاسی بیٹھی رہی وفا وچ فرق آ جائے گا آپ نے پانی میرے فرات دے اندر سڑیا تے گھوڑے نو پلانا چاہیا تے گھوڑا بزبان حال کہندا ہے عباس پیا میری وفا تے شک نہ کری اگر تو حسین دا نوکر ہے تے میری نوکری دا حق ادا کرنا میں کوئی نہیں پینا پانی میں کوئی نہیں پینا پانی حضرت غازی عباس سلامدار نے مشکل ابریا گھوڑے تے بیٹھے تے واپس خیمے ول چل پے وہ پھر ظالم تلواراں لے کے آئے تیر لے کے آئے تے ظالم تیر پہ چلاندے نے غازی عباس ول انہاں غازی عباس تے بازو نال لٹ کے مشکل دے نشانہ بنایا وہ سچے بازو سی مشکل تے موزی تیر چلا لیا کٹ گیا عباس دا سچا بازو تے بازی مشک کھبے وچ پایا
کدے تمہوں بچیاں دا دکھ نہ دے وے اور انہیں سجے بازو کو نشانہ بڑھایا تے غازی عباس سلامدار دا سجا بازو کٹیاں کے زمین تے تشریف لے آیا اور غازی عباس سلامدار نے مشکیزہ کھمبے بازو وچ پا لیا تو سجے بازو سی مشکیزہ تے بوزی دیر چلا کٹ گیا عباس پر سجا بازو تے غازی مشک کھبے وچ پا دوجے موزی اوے دوجے بازو پھر جب تیر چلا کٹ گیا عباس تے دوویں بازو تے غازی مشک دنداں وچ پا